لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم مدینہ طیبہ میں میرا گھر ہو میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو زباں پر میری نعت مصطفیٰ ہو ہمیشہ ان کی مسجد پر نظر ہو میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو انہیں کیا خوف ہو دونوں جہاں میں انہیں کیا خوف ہو دونوں جہاں میں محمد جیسا جن کا راہبر ہو میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو زمین و آسمان پر جس کے چرچے زمین و آسمان پر جس کے چرچے دو ٹکڑے جن کے کہنے پر کمر ہو توجہ شریف ہے ماشاءاللہ سمجھ بھی آ رہی سبحان اللہ بھی کہہ لو ہاں تھوڑا پیار بھی کریا کرو اللہ تعالیٰ تمہیں برکت دے تسی تینج بیٹھے ہو جنہیں دم کران بیٹھے ہوئے سارے ماشاءاللہ دو ٹکڑے جن کے کہنے پر کمر ہو میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو لب جس کا مثال آب کوثر ہو لب جس کا مثال آب کوثر پسینہ جن کا جنت کا عطر ہو میری آنکھوں پہ ان کی
راہ گزر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، کرے سیراب لشکر کو پیالہ، کرے سیراب لشکر کو پیالہ، اشارے سے چلا آیا شجر ہو، اشارے سے چلا آیا شجر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، خوراک مصطفیٰ نانے جوی ہے، خوراک مصطفیٰ نانے جوی ہے، فقر پر شاہ عربی کو فخر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، مدینہ طیبہ میں میرا گھر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو، زباں پر میری نعت مصطفیٰ ہو، ہمیشہ ان کی مسجد پر نظر ہو، میری آنکھوں پہ ان کی راہ گزر ہو۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے پھر ایک مرتبہ حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص برادر عزیز محترم بھائی عمر فاروق بیگ صاحب حفظہ اللہ، اور مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران، تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تمام دی حاضری نو اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما لے۔ حضرات جی وقار، ہر انسان دے دل اندر بہت ساری خواہشات ہوندیاں اور ہر انسان کوشش بھی کرتا ہے کہ میں اپنی خواہشاں نو پورا کراں، او دے واسطے اسی اپنی پوری محنت کرنے ہاں کہ ساڈیاں حسرتاں پوریاں ہون۔ یہ بات ذہن اندر رکھو، نیک اور جائز خواہشات دا ہونا کوئی بری بات نہیں، بس اینا خیال رکھنا ہے خواہشاں ایڈیاں وڈیاں نہیں رکھنیاں کہ انہاں دے پیچھے لگ کے تسی آخرت ہی بھول جاؤ، چونکہ دنیا دی زندگی عارضی ہے اور آخرت دی زندگی ہمیشہ والی زندگی، آخرت تے دنیا نو ترجیح نہیں دینی۔ باقی نیک جائز خواہشات رکھو۔ اسی بعض دفعہ نہ اپنیاں خواہشاں تے اپنیاں حسرتاں پوریاں کرنے واسطے غلط رستے اختیار کرنے، چوریاں کرن لگ گیا، ڈکیٹ بن گیا، لوگاں دے پلاٹاں تے قبضہ کرن لگ گیا، حرام اشیاء دا کاروبار شروع کر دیتا، سود، رشوت، جوا، تاکہ مال زیادہ آئے گا تے اپنیاں خواہشاں پوریاں کریں گے۔
یہ گل ذہن اندر رکھو، لبنا تانوں وہی ہے جو اللہ نے تواڈے مقدر وچ لکھ دیتا، اودے تو ود تانوں ایک ٹکا بھی نہیں لبنا۔ تے جدوں وہی لبنا ہے جو اللہ نے لکھ دیتا ہے تے پھر انہوں اسی حرام کر کے کیوں کھانا ہے؟ وہ تے اللہ نے لکھ دیتا ہے، مل جانا ہے۔ لہٰذا میرے محترم بھائیو، غلط رستیاں تو بچو۔ مسئلہ تے ہے نا، اسی چاہنے ہیں بھی ساڑیاں خواہشاں پوریاں ہوں، دل دیاں حسرتاں پوریاں ہوں، تے او دے واسطے شریعت نے سانو جائز رستے دیتے ہیں، سانو چاہیے او رستے اختیار کریے۔ او رستے کی نے؟ نمبر 1، اپنیاں خواہشاں، اپنیاں حسرتاں، اپنیاں حاجتاں اللہ دی بارگاہ وچ پیش کرو، اپنے مالک کو منگو۔ اللہ دے گھر وچ کوئی کمی ہے؟ ساڈا مسئلہ ہے اسی نمبردار دے پیر پھڑ لینے ہیں، ایم این اے ایم پی اے دے جا کے ترلے مار لینے ہیں تے اپنے رب دا ترلا کدی ماریا ہی نہیں۔ بھائی اپنے اللہ کو منگیا کرو۔ رسول رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے تے ایتھے تک فرمایا ہے تانوں جُتی دے تسمے دی بھی ضرورت بن جائے تے تسی او دا بھی سوال اللہ کو کریا کرو۔ اسی اپنے مالک کو منگدے ہی نہیں، اللہ کو سوال ہی نہیں کرتے، اللہ کو منگیا کرو۔ نمبر 2، اللہ دے نیک بندیاں کولوں، اولیاء اللہ کولوں، نمازی پرہیزگار لوگاں کولوں، علماء کولوں دعاواں لیا کرو۔ اللہ اپنے پیاریاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نواز دے۔ نمبر 3، اپنے والدین کولوں دعاواں لیا کرو۔ ماں باپ دیاں دعاواں نال بھی اللہ بندے نو رنگ لا دیندے جی۔ پھر ایتھے ہی گل ہے، اسی چودھریاں دے جا کے پیر پھڑ لینے ہیں تے ابا جی دے پیر پھڑن لگیا سانو شرم آندی، اپنی امی دے قدم دبان لگیا سانو شرم آندی۔ او بھائی تیرے باپ دے چٹے والاں دا اللہ حیا کردا ہے، باپ دی دعا نو اولاد دے حق کے چلا رد ہی نہیں کردا۔ اسی اپنے والدین دیاں دعاواں ہی نہیں لیندے۔ ماں باپ دیاں دعاواں حاصل کرو، اپنی امی کو دعاواں لو، اپنے ابو کو دعاواں لو۔ دن رات سفراں چ رہنے ہیں، لوگاں نال ملاقاتاں ہوندیاں نے، کروڑاں پتی لوگاں نال ملاقاتاں۔ پوچھیا حاجی صاحب اللہ نے تانوں ماشاءاللہ بڑا ہی نوازیا ہے، تے حاجی پتہ ہے کہندا قاری صاحب آج تو 15 سال پہلے 20 سال پہلے میں فروٹ دی ریڑھی لاندا سی، پھر اینا کچھ کتھوں آیا؟ کہن لگا ہے میری ماں دیاں مینوں دعاواں لگ گئیاں، اے میرے ابو دیاں دعاواں دا ثمر ہے جو اللہ تعالیٰ نے مینوں یہ مقام عطا کیتا۔ اپنے والدین دیاں دعاواں حاصل کرو، انہاں دی خدمت کریا کرو، انہاں کو دعاواں لو۔ اللہ تعالیٰ، میں سمجھنا علماء بیٹھے نے دنیا چ کوئی ایسا دکھ ہے ہی نہیں جڑا ماں باپ دی خدمت دے بدلے اللہ تہاڈا دور نہ کر دے۔ ماں باپ کو دعاواں لو۔ نمبر 4، تانوں پتہ ہے بہت سارے خوش نصیب ایسے نے جنہ واسطے رحمت تے برکت بھریاں دعاواں میرے کملی والے نے آپ کیتیاں، حضور نے دعائے رحمت فرمائی ہے۔ تے ساڈا ایمان ہے جس بندے نو نبی پاک علیہ السلام دی دعا لب گئی اللہ نے اوندا بیڑا بننے لا دینا، او دے تے اللہ نے کرم فضل کر دینا۔ تے کیوں نہ اسی آقا علیہ السلام دیاں رحمت والیاں دعاواں حاصل کریے۔ تسی کہنا ہے مولانا اج دے دور وچ اسی نبی پاک دیاں دعاواں کیویں حاصل کریے؟ تے اج میں تانوں یہی دسنا ہے بھی اج آپاں دعاواں کیویں حاصل کرنی۔ نبی پاک علیہ السلام دی دعا کتنی قیمتی، کتنی باعث برکت، تے اسی اج دے دور وچ حضور دی دعائے رحمت کیویں حاصل کر سکنے ہاں؟ اج دی میری گفتگو اس چیز تے ہوئے گی، تسی انتہائی توجہ نال ہمہ تنگوش ہو کے محبت نال سماعت فرماؤ۔ اگر توجہ نال سنو گے انشاءاللہ سرور بھی آئے گا تے ساریاں حسرتاں بھی پوریاں ہو جان گی۔ آؤ ذرا توجہ فرماؤ اللہ دے قرآن۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔
اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم. فرمایا دنیا کائنات دے لوگو، کائنات دے رب نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم. فرمایا محبوب سونیا جدوں تواڈی امت دے لوگ تانوں لے آ کے اللہ دے رستے دے اندر مال دیننا، اپنیاں فصلاں دا عشر دین، اپنے مال دی زکات دین، صدقہ کرن اللہ دے رستے دے اندر، فرمایا تسی انہاں کولوں قبول کر لیا کرو، انہاں کولوں لے لیا کرو. اے دے بدلے دے اندر اللہ رب العالمین انہاں دے مال نو پاک کر دین گے، اللہ انہوں پاکیزہ روزی عطا کرنگے. یعنی جدوں اے لوگ اللہ دے رستے چ خرچ کرنگے، اپنے مال دی زکات دینگے، فصلاں دا عشر دینگے، صدقہ کرنگے، اللہ دے رستے اندر خیرات کرنگے. فرمایا اللہ تعالی انہاں دا ظاہر بھی پاک کر دینگے، انہاں دا باطن بھی پاک کر دینگے. فرمایا تسی انہاں لوگاں کولوں انہاں دے مال دا صدقہ لے لیا کرو تاکہ انہاں دا مال پاک ہو جائے. وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ. فرمایا جدوں اے لوگ لے آ کے تنوں مال دینا پھر تسی انہاں واسطے دعاواں بھی کریا کرو، برکت والیاں دعاواں، رحمت والیاں دعاواں. ان صلاتک سکن لہم. فرمایا محبوب سونیا تواڈیاں دعاواں انہوں بڑا فائدہ پہنچان گیاں، انہاں واسطے باعث تسکین بن جان گیاں، باعث رحمت بن جان گیاں، کامیابی دا ذریعہ بن جان گیاں، آخرت دی کامرانی دا اصول بن جان گیاں. میرے پیغمبر دیاں دعاواں بڑیاں قیمتی دعاواں نے، میرے پیغمبر دیاں دعاواں بڑیاں محبت والیاں دعاواں نے، بڑیاں رحمت والیاں دعاواں نے. اللہ اکبر. غور کرے آجے ڈنگا شہر دے رہن والیو، گرد و نواح تو آ کے قرآن و سنت دی بات نو سماعت کرنے والے میرے مسلمان بھائیو، میرے پیغمبر دی دعا کتنی قیمتی دعا ہے، اس جال تے غور کرو. اللہ کس نبی نو کہہ رہے نے کہ امت واسطے دعاواں کرنیاں نے. اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. جس نبی نو اللہ نے رحمت للعالمین بنایا ہے، جہانہ واسطے رحمت بنایا ہے. اللہ کس نبی نو کہہ رہے نے جدے بارے فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. اللہ رب العالمین فرماندے نے تحقیق اسی تانوں رسول عطا کیتا ہے، او نبی عطا کیتا ہے جو نبی اپنی امت دا غم برداشت نہیں کردا، امت تے کسے مشقت دا جانا اللہ دے نبی تے گراں گزردا ہے، بلکہ فرمایا حریص علیکم، او نبی امت واسطے حریص بن کے آیا ہے. میرے محترم بھائیو حریص ہر بندہ ہی ہوندا ہے، ہرس میرے دل اندر بھی ہے تے ہرس تواڈے دل اندر بھی ہے. اللہ دے نبی بھی حریص بن کے آئے مگر میرا ہرس ہو رے، تواڈا ہرس ہو رے، اللہ دے نبی دا ہرس ہو رے. اسی اللہ کولو دعا منگاں گے، کوٹھی دا سوال کران گے، بینک بیلنس دا سوال کران گے، مال دا سوال کران گے، جائیداد دا سوال کران گے، اولاد دا سوال کران گے،
پہلیاں گڈیاں دا سوال کران گے مگر میں قربان جاواں میرے آقا کریم نے جدوں بھی اللہ کو سوال کیتا ہے نہ بلڈنگ دا سوال کیتا ہے نہ جائیداد دا سوال کیتا ہے نہ مال دا سوال کیتا ہے آقا کریم نے جدوں اللہ کو سوال کیتا ہے اس امت دی مغفرت دا سوال کیتا ہے اس امت دی بخشش دا سوال کیتا ہے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے پیغمبر امت واسطے رؤوف الرحیم بن کے آئے اللہ اکبر حریص بن کے آئے ہن ذرا اس گل تے غور کرو جڑا نبی ہے ہی رحمت للعالمین جڑا نبی ہے ہی رؤوف الرحیم جڑا نبی ہے ہی امت واسطے حریص ہے اس نبی نو اللہ کہہ رہے نے امت واسطے دعاواں کرنیاں نے جملہ سمجھن والا ہے یار اس نبی دیاں دعاواں کنے اخلاص والیاں دعاواں ہون گیاں کنے پیار والیاں دعاواں ہون گیاں کنیاں محبت نال بھریاں دعاواں ہون گیاں امت دے حق دے اندر اللہ اکبر کدی منگدا دعاواں بے کے یاراں دے وچ کدی روے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دسی پیر نو غم ڈاڈا امت دسی پیر نو ساری عمرہ او رب نو مناوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراندا رہیا اللہ اللہ خیر ہے توجہ ہے جی وہ بابا جی محمد حسین شیخو پوری رحمہ اللہ کیا کرتے سن بھی ایک پرانا نا مہمان ہے شہروں کی تو نا دوروں بے لوروں کسے پینڈے چاہ گئے تو چوری صاحب دے ڈیرے تے بیٹھا تے چوری صاحب کہندے نے ہاں بھی جوان چاہ پینی ہے کہ لسی انہوں نے کہا چوری جی چاہ ماں پیندے رہی ہیں پینڈا ہے لسی پیاؤ وہ چودھری گھر گیا تے چورانی نو کہندا بھی گل ہے بھی پرونا آیا تے لسی پیندا انہوں نے کہا لسی کتھوں آئی دو تا سارا دو دی لے گیا آندا نہیں ہن عزت بےزتی دا مسئلہ ہے تے لسی آپا پیانی انہوں نے کہا پھر جاگ والی ہے تھوڑی جی جاگ سمجھتے ہو نا وہ جاگ والا ادھا گلاس لسی سے انہیں کہا کمڑیاں پانی پا تے جنی مرضی ودا انہیں ادھا گلاس لسی دا لیا تے شیشے دا جاگ لیا او دے چنا لسی پائی اتوں پانی نال انہیں پار دیتا او ڈیرا سی ذرا باہر دور او لے ہمدیاں کردیاں پھڑدیاں پڑھانے جنہوں پرونے کو لے کے آئے نا لسی تھلے بہ گئی تے پانی اتے تارا ہے وہ پرونا ویکھے بھی لسی لگ دی نہیں وہ آدھا پیندہ نہیں آدھا چوری جی کی پینی تھکا تے میں بھی بڑھا تے اے لسی تا میرے نال بہت ہی تھکی ہوئی بھی سفر کار کار کے او سائی وال کی تھے اسی بھی تھکے ہیں تے تاڑے تے بیڑے ہی گول ہوئے پہ اچھی کا وہ سبحان اللہ تھوڑا پیار بھی کرو کو شہر ہو کے بیٹھو یار اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراندا رہیا اللہ اللہ او جڑے کولا گئے او صحابہ بنے جڑے کولا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے اللہ عطاؤندا گیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراندا رہیا اللہ اللہ اس دے اخلاق تو جاواں قربان میں اس دے اخلاق تو جاواں قربان میں میریاں تلے چادراں
وشوندا رہیا اللہ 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 اکبر۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالی فرما رہے نے، فرمایا وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ۔ فرمایا سونےاں امت واسطے دعاواں کرنیاں نے، پیاریاں دعاواں، تواڈیاں دعاواں انہوں بڑا فائدہ دین گیاں۔ ڈنگا شہر دے رہن والے ہو، ہن سنو ذرا میرے نبی دی دعا کنی برکت والی دعا ہے۔ تسی علماء دی زبان تو، خطباء دی زبان تو، خطبات جمعہ دی اندر، دروس دی اندر نبی پاک علیہ السلام دے ایک صحابی دا نام بار بار سن دے رہی دیو، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے پیغمبر دے جلیل القدر صحابی نے حضرات محترم کدی سوچیا جے اس صحابی دا نام علماء دی زبان تے بار بار کیوں آندا ہے؟ اللہ اکبر، پیچھے نبی پاک دی دعا ہے، میرے پیغمبر دی دعا دا سمجھے۔ حضرت ابو ہریرہ ایک دن نبی پاک علیہ السلام کو آئے، کہیں نے سونےو اللہ دے نبی میرے دل دی خواہش ہے، میرے دل دی بڑی حسرت اور تمنا ہے، میں چاہنا ماں میں حدیث دا حافظ بن جاواں، میں دین دا عالم بن جاواں، مگر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے، گلاں بھول جانا ماں، گلاں یاد نہیں رہندیاں۔ اللہ دے نبی دعا کرو نا، اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے، اللہ تعالی میرا حافظہ بہترین بنا دے وے، تاکہ مینوں تواڈیاں حدیثاں کثرت نال یاد ہو جاون۔ اے شوق دی گل ہوندی ہے، اپنی اپنی لگن دی گل ہوندی ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کام کوئی نہیں سی کریا کردے نبی پاک دی حیاتی اندر، میرے پیغمبر دی زندگی دے آخری 3.5 یا 4 سال عرصہ حضرت ابو ہریرہ نے نبی پاک دی معیت دی اندر گزارے آئے، تے اس شوق تے لگن دا فائدہ پتہ ہے کی ہویا ہے؟ ان ایک وقت دی اندر 3.5-4 سال دے وقت اندر حضرت ابو ہریرہ نے نبی پاک دیاں سب تو زیادہ حدیثاں یاد کیتیاں نے، سب تو زیادہ حدیثاں بیان کرنے والے نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اپنا وقت اللہ دے دین واسطے وقف کر دیتا ہے۔ امت نو کتنا بڑا دین دا حصہ پہنچایا ہے۔ میری ملت دے نوجوانوں، تسی بھی اپنے شوق اچھے بناؤ، اپنے دل اندر حسرتاں اچھیاں پالیا کرو۔ ساڈے شوق نے فلماں ویکھن دے، ڈرامے ویکھن دے، موسیقی سنن دے، ساڈے شوق نے چوک مل کے کھلون دے، رات 2:30 بجے تک فیس بک تے واٹس ایپ تے یوٹیوب چلان دے۔ نبی پاک علیہ السلام دے صحابی دا شوق، اللہ دے نبی میں حدیث دا حافظ بننا چاہنا ماں، میں دین دا عالم بننا چاہنا ماں، دعا کرو نا اللہ تعالیٰ مینوں حدیث دا حافظ بنائے، اللہ میرا حافظہ مضبوط کر دے وے۔ میرے محترم بھائیو، یہ شوق دی گل ہے کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے کیسی پیاری حسرت پیش کیتی ہے۔ اللہ اکبر، المیاں ساڈے معاشرے دا کیے، ساڈے نوجواناں نوں پوچھ لیا جائے، انہاں نوں نچن والیاں دیاں نسلاں دا پتہ ہوئے گا، نبی پاک دے عشرہ مبشرہ تا صحابہ دے ناماں دا پتہ کوئی نہیں ہونا۔ میریاں ماما بہناں نوں گان والیاں دے جناب خانداناں دے خاندان یاد ہونگے، نبی پاک علیہ السلام دیاں بیویاں دے نام یاد نہیں ہونے، سانو نماز 5 گانا دا ترجمہ تک نہیں آندا، ساڈے نوجواناں نوں نماز جنازہ دیاں دعاواں تک نہیں آندیاں۔ اللہ اکبر ویریو، اپنی زندگی دی اندر اپنی زندگی نوں با مقصد بناؤ، اپنے وقت نوں ضائع تے برباد نہ کریا کرو، دین پڑھن پڑھان والے بن جو، دین سکھن سکھان والے بن جو۔ او نوجوان کنا بد نصیب نوجوان ہے جدے باپ دی میت دے سامنے پئی ہوئی ہے تے اس بندے نوں نماز جنازہ دی ایک دعا بھی یاد کوئی نہیں۔ او بیٹی کنی بد نصیب ہے جدی ماں فوت ہو گئی ہے تے اونوں ماں نوں غسل دین دا طریقہ ہی نہیں آندا، کفن دین دا طریقہ ہی نہیں آندا۔ معذرت دے نال میری او بزرگو 70 سال دی عمر گزار لئیے، اس زندگی دی اندر تسی کچھ نہیں کھٹیا اگر اپنے بیٹے نوں اس قابل ہی نہیں بنایا کہ تواڈے مر جان تو بعد انہوں غسل دے سکے،
کفن دے سکے تہاڈا جنازہ پڑھا سکے تانوں لاہت دی اندر ہتھی اتار سکے میری ماں تو زندگی اندر رہ کے کوئی کمائی نہیں کیتی اگر تیریاں 4 بیٹیاں دے وچوں ایک بھی اس قابل نہیں ہے کہ تیرے مرن تو بعد تیرے غسل کفن دا انتظام کر سکے اپنیاں گڈیاں نال پیار کرن والے ہو کوٹھیاں نال پیار کرن والے ہو بینک بیلنس نال پیار کرن والے ہو زمیناں تے پیڑیاں دی حفاظت کرن والے ہو اپنی اولاد تے کیوں نہیں محنت کر کے جاندے اے گڈیاں تے کوٹھیاں تے پیڑیاں تے جناب سارا کچھ ایتھے ہی پیا رہ جانا ہے اولاد دیندار بنا کے جاؤ دنیا دی اندر تاکہ آخرت دی اکاؤنٹ دی اندر نیکیاں پیچھوں پہنچ دیاں رہمن انج دا کوئی ایک تے بنا جا اللہ دی قسم ہے ڈنگا شہر دے باسی ہو اس بندے تو بڑا بد نصیب ہی کوئی نہیں اس بندے تو بڑا خسارہ پان والا ہی کوئی نہیں جیڑا دنیا اندر 60-70 سال دی عمر گزار گیا ہے تے پیچھے ایک بھی نہیں چھڑ گیا جیڑا کہندا پھرے ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا اپنی اولاد اس قابل بنا کے جا کہ اللہ تیرے جنت درجات بلند کرے تو کمی اللہ سنیا میں فوت ہو گیا میں نیکی کوئی نہیں کیتی درجے کی میں بلند ہوندے نے کہ اللہ تعالیٰ فرمان میرے بندے دنیا تے جڑی اولاد دین در بنا کے آیا ہے حافظ قرآن بنا کے آیا ہے عالم دین بنا کے آیا ہے وہ پیچھوں دعاواں منگی جاندی ہیں میں تیرے درجے بلند کیتی جانا ماں لہذا اپنی اولاد تے محنت کر کے جاؤ نوجوانوں تسی بھی انج دے شوق پیدا کرو اللہ اکبر مسجد اندر نماز پڑھنا دے جے حافظ صاحب کو بیٹھ جایا کرو مولانا عمر فاروق صاحب نو کہو مولانا اسی نماز تے پڑھنی ہوندی ہے ہر نماز دے بعد سانو نبی پاک علیہ السلام دی ایک حدیث یاد کرا دیا کرو تاکہ نماز بھی پڑھی جائے تے 4 حدیثاں بھی یاد ہو جاون فجر دی نماز پڑھ کے بیٹھیا کر مولانا سی نماز پڑھ لئیے سانو قرآن پاک دیاں 2 آیتاں دا ترجمہ سمجھا چھڈو تاکہ نماز بھی پڑھی جائے تے قرآن دا علم بھی تیرے پلے پہ جائے دین پڑھن پڑھام دا شوق پیدا کرو اپنے دل اندر لاہور اندر ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال پڑھایا دنیا دیاں مختلف یونیورسٹیاں دی اندر پڑھایا پڑھ کے بڑیاں ڈگریاں لے کے واپس آیا باپ دا انتقال ہو گیا جنازہ پڑھن لگے مولوی صاحب تے کہندا ہے مولوی جی دسو نا جنازے اندر کی پڑھی دائے انہیں کیا 22 سال پڑھ کے آئے تے تینوں اینا بھی پتا کوئی نہیں آدھا میرے کل تے ایک ڈگری بھی انج دی نہیں ہے کہ میں نو جماعت جنازہ دی جناب کوئی تعلیم دیتی گئی ہوئے انہیں اپنے باپ دی قبر تے ساریاں ڈگریاں نو آگ لا کے زراخ بنا دیتا ابا جی اٹھ کے دسو نا میں کنو پڑھا تے رب تو آنو معاف کر چھڑے گا کوئی ایک ڈگری تی انج دی لے کے دے اپنی اولاد نو تو مر جائیں تے تیرا بچہ تیرے واسطے صدقہ جاریہ بن جائے اولاد تے محنت کرنی ہے نوجوانوں تسی دین پڑھن پڑھان والے بڑھو اپنے ماپیاں واسطے صدقہ جاریہ بن جاؤ شوق اچھے پیدا کرو اپنے دل دی اندر آج مدارس دی اندر داخلے کھل گئے نے پورے ملک دی اندر اپنے بچیاں نو داخل کراؤ اپنے بچیاں نو جامعہ سلفیہ فیصل آباد اندر داخل کراؤ جامعہ محمدیہ گجرانوالہ اندر داخل کراؤ تو آٹے علاقے اندر بہترین ادارے موجود ہونگے کوئی ایک تینج دا بنا کے جاؤں نا جڑا تاڑے واسطے صدقہ جاریہ بن جائے اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے میں ایک مزدور باپ دا بیٹا ماں ایک محنت کش باپ دا بیٹا ماں اللہ اکبر بڑی غربت دے باوجود میرے باپ نے مینوں دین دی تعلیم تے لایا دادی سے نعمت دے طور تے دسن لگا ماں حضرات محترم اگر میرے باپ نے محنت مزدوری کر کے مینوں دین پڑھایا ہے تے اس فقیر دی زندگی دی ایک نماز بھی انج دی نہیں ایک خطبہ جمعہ انج دا نہیں ایک میرا بیان میری تقریر انج دی نہیں کہ میں اپنے ابو واسطے مغفرت دی دعا نہ کیتی ہوئے کوئی ایک تینج دا بنانا جڑا تیرے مرن دے بعد کہندا پھر ربنا اغفر لی والی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا دین پڑھن پڑھام دا شوق پیدا کرو اپنے دل اندر عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو
قوم کے بیٹو تم اسلام کی پہچان بنو، قوم کی بہنوں تم اسلام کی پہچان بنو، قوم کا قیمتی سرمایہ ہو، مستقبل ہو، ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو، اپنی تہذیب روایت کے نگہبان بنو، قوم کے بیٹو تم اسلام کی پہچان بنو، قوم کے بھائیو تم اسلام کی پہچان بنو۔ اللہ اکبر، اپنے کردار نو سوارو، دین پڑھن پڑھان والے بن جو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی شوق، اللہ دے نبی میں حدیث دا حافظ بننا چاہنا، کثرت نال حدیثاں یاد کرنیاں نے، پر حافظہ بڑا کمزور ہے، دعا کرو اللہ مینوں حدیث دا حافظ بنا دے وے۔ میرے کریم آقا دے سامنے کپڑا ہے، میرے پیغمبر نے دعائے رحمت فرمائی، فرمایا ابو ہریرہ اے کپڑا چوک کے سینے نال ڈال ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی نے سینے نال کپڑا لا لے آئے۔ حضرات امام شافعی رحمت اللہ تعالی نے لکھ دینے، نبی پاک دی دعا دی برکت، نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں کوئی سب تو بڑا حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا۔ 5374 حدیثاں دے راوی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، جو مختلف کتاباں دے اندر محدثین نے حدیثاں درج کیتیاں نے۔ حضرات محترم تسی بھی ہیں جدے شوق پیدا کرو، نبی پاک دی دعا دا ثمر تے ویکھو نا۔ وقت دا حکمران نے گزرے آئے مروان بن حکم، ایدے کول کچھ لوگ چل کے آئے، حضور دی دعا دا رزلٹ ویکھیا جے، ایدے کول کچھ لوگ چل کے آئے، آکے کہندے نے مروان حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کثرت نبی پاک دیاں حدیثاں بیان کر دینے، اے مستدرک للحاکم دی صحیح روایت ہے، کثرت نال حدیثاں بیان کر دینے، تے اینا وقت انہاں نبی پاک نال گزاری ہی نہیں، 3.5-4 سال دارسا گزارے ہے۔ سن 7 ہجری چ نبی پاک نال ملاقات ہے، 11 ہجری چ نبی پاک دی رحلت مبارک ہے، تے اینے وقت چینیاں حدیثاں کتھوں یاد کر لیاں نے۔ اللہ اکبر، سانو انج لگدا ہے جویں کولوں گلاں بیان کر دیندے نے۔ مروان نے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بلا لیا، کہن لگا مروان جناب ابو ہریرہ سانو نبی پاک دیاں کچھ حدیثاں ہی بیان کرو نا، اسی یاد کرنا چاہنے ہاں۔ اللہ دی توفیق و رحمت دے نال حضرت ابو ہریرہ نے ایکو مجلس دے اندر ایکو وقت دے اندر درجنوں حدیثاں نبی پاک دیاں بیان کر دتیاں۔ انہیں پردے دے پیچھے کاتب بٹھایا ہے، انہیں ایک ایک لفظ نو نوٹ کر لے آئے، ساریاں حدیثاں تحریر کر لیں نے۔ حضرت ابو ہریرہ چلے گئے، 1 سال دا عرصہ گزر گیا، سال دے بعد دوبارہ حضرت ابو ہریرہ نو پھر بلایا، کہنے لگے جڑیاں پچھلے سال تسی حدیثاں بیان کیتیاں او ذرا ساڈے سامنے دوبارہ بیان کر دیو، اسی یاد کرنا چاہنے ہیں، گلاں بھول گئیاں نے۔ آپ نے اللہ دی توفیق نال پھر او ساریاں حدیثاں بیان کر دتیاں۔ انہیں آج بھی کاتب پیچھے بٹھایا ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے حدیثاں سنا دتیاں نے۔ انہیں کاتب نو بلا لیا، کہنے لگا دسنا پچھلے سال جڑیاں حدیثاں جناب ابو ہریرہ نے بیان کیتیاں کنیاں حدیثاں چینج کر دتیاں نے، کنیاں لینا چینج ہو گئیاں، کنی الفاظ بدلے گئے نے، کنیاں سطریں چینج ہوئیاں نے۔ گل سنیاں جو کاتب پتہ ہے کی کہندا ہے، کہندا ہے والذی نفسی بیدہ، مینوں اللہ دی قسم مروان جدے قبضے وچ میری جان ہے، حدیثاں دا اللہ اکبر الفاظ تے متن دا چینج ہونا تے بڑی دور دی گل نے۔ ابو ہریرہ نے تے حدیث بیان کرن دی ترتیب بھی نہیں بدلی ہے۔ نبی پاک علیہ السلام دی دعا دا ثمر اتنا حافظہ اللہ نے مضبوط کر دیتا ہے۔ اللہ فرماتے نے ان صلاتک سکن لہم، سونےو تواڈیاں دعاواں انہاں نوں رنگ لا چھڈن گیاں، ایڈیاں برکت والیاں دعاواں میرے پیغمبر دیاں صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور دیاں دعاواں حاصل کرو۔ صحیح بخاری پڑھن لگا وا، نبی پاک علیہ السلام دے ایک صحابی حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر دے جلیل القدر صحابی نے، کوفے دے علاقے دے رہن والے سن، مدینہ طیبہ نبی پاک دے کول آئے۔ صحابہ بیان کر دینے حضرت عروہ نو اللہ تعالیٰ نے تجارت دی بڑی مہارت عطا کیتی سی،
بڑے اچھے تاجر سن تجارت کریا کر دے ہے غریب بندہ سی پر تاجر بڑا سیانا سی نبی پاک نال ملاقات ہوئی آقا فرماندے نے عروہ پتہ لگے ہے تو تاجر بڑا سیانا ہے جی اللہ دے نبی تسی حکم کرو کی کرنا ہے ہن گل سنن والی جے نبی پاک نے ایک دینار دیتا فرمایا اے عروہ اے دینار لے جا جانا درہ بازار بچوں میرے واسطے ایک بکری لے کے آ مینوں ایک بکری دی ضرورت ہے حضرت عروہ رضی اللہ عنہ نے دینار پکڑیا تے مدینے دے بازار دے اندر جاندے پینے اے او تاجر پیا جاندا ہے جنوں اللہ دے نبی نے اچھا تاجر آکھیا ہے سیانا تاجر آکھیا ہے اسی تے اونوں چنگا سمجھنے نا جڑا دال آن دا ماہر ہوئے بندے آندے نے ہاتھ دی صفائی بڑی وکھاندا ہے بھائی ہیں کئی بندے بڑی صفائی وکھاندے نے ہاتھ دی مگر یہ چنگے تاجر نہیں یہ گندے تاجر تجارت کرنا رزق حلال اپنی اولاد واسطے کمانا یہ تے نبی پاک علیہ السلام دی سنت مبارکہ ہے اور فرمایا جڑا بندہ ایمانداری نال امانتداری نال تجارت کردا ہے نا قیامت والے دن اللہ دے نبیاں صدیقین اور شہداء دے نال ہوئے تجارت بڑا اچھا شعبہ ہے نبی پاک علیہ السلام دا صحابی بازار اندر گیا سیانا تاجر ہے اونا ایک دینار دیاں 2 بکریاں خرید لیاں 2 بکریاں واپس آ رہے نے بندہ کہندا بھائی بکریاں ویچنیاں نے آندا دونوں نہیں ویچنیاں ہاں ایک ویچ لواں گا رستے چ سودا طے ہویا اونا ایک دینار دی بکری رستے چ ویچ دیتی ایک بکری بچا لئی دینار بھی بچا لیا سیانا تاجر نبی پاک کو آ گیا آ کے کہندا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونیو دینار بھی لے لو تے بکری بھی لے لو مزہ نہیں آ گیا تجارت دا دینار بھی تے بکری بھی اچھا ساڈے ورگا کوئی ہوندا تے انہاں کہنا صحیح ہے تو تاجر روپیے بھی واپس تے مال بھی کمال نہیں کر چھڈی پر اللہ دے نبی نے فرمایا عروہ کیویں لے کے آئے اسی تو پوچھدے ہی نہیں مال آنا چاہیے بس معذرت نال اسی اپنیاں بیٹیاں نوں نہیں پوچھدے کالج یونیورسٹی پڑھن جاندی ہے بیٹی میری تے اتنی حیثیت نہیں میں تینوں 40,000 دا موبائل لے کے دیاں تے 1.5 لاکھ دا کتھوں لے آندا میری تے نہیں پسلی نہیں میری تھی کہ میں تینوں 20,000 دا سوٹ لے کے دیاں 60,000 دے لہنگے کتھوں آ رہے ہیں او بھائی پوچھیا کر وگرنہ ایک دن بہ کے روئیں گا مٹی ایک سر ماریں گا دیواریں سر ماریں گا پر ادوں دا پچھتانا تیرے کام نہیں آئے گا اپنی اولاد تے پیرا دے او کالج گئی انہیں 3 بجے آنا سی رات 8 بجے آئی تو پوچھیا ہی نہیں پوچھیا کر اپنی اولاد نے اسی سوال ہی نہیں کر دے بیٹیاں نوں نہیں پوچھ دے او نواں اپلائیڈ فار 125 موٹر سائیکل لئی پھردا ہے اے کتھوں آیا نے کہا بات تینوں نہیں پتا تیرے پتر دی نوکری لگ گئی کتھے ایک نویں کمپنی آئی کنی تنخواہ ہے 2.5 لاکھ ہن بابا جی نے تحقیق کوئی نہیں کرنی حالاں باپ نوں اچھی طرح پتا ہوندا بھی یہ کنے جوگا ہے یہ بھی پتا ہوندا باپ تحقیق نہیں کرنی پورے ڈنگے شہر دے ایک محلے نوں مٹھائی ونڈ دینی منڈے دی ایک آدھی مٹھائی منڈے دی نوکری لگی 2.5 لاکھ تنخواہ بندے بھی سر جوڑ دے نے بھی آوارہ پھردا سی 2.5 لاکھ تنخواہ چلو لگ جاندہ 4 دن ہی پتا ہن مال لے آئی ہوندا تے بابا جی سمیٹی جاندے پتا ادوں لگدا جدوں پولیس والے چوک کے ڈالے سٹ دے انہیں کی کیتا تے تانوں نہیں پتا لگا انہیں 20 ڈکیٹیاں کیتیاں تے 4 بندے مارے نے اے نویں کمپنی آئی ایتھوں آ رہا سی سارا مال ہن بابا جی بہ کے روندے نے پترا اے کی نہر ماریا تے تواڈے کہن تے ماریا سی کنے خیال کرنا سی رات 2:30 بجے کیڑے دفتر لگ دے تانوں سمجھ نہیں آ رہی سی رات 3 بجے آندا ہے اپلائیڈ فار موٹر سائیکل لے کے کیڑی کمپنی دفتر کتھے کنہاں نال پھردا ہے تسی نہیں سی تحقیق کرنی پتہ ہی نہیں کیتا گھر بیٹھے مال سمیٹن واسطے تے ہن روندے ہو اپنی اولاد تے پہرا دیو پوچھیا کر بیٹا کتھے گیا سی کتھوں آیا کی معاملہ ہے کنہاں نال پھر رہے ہیں آج کل تو رات 2:30 3 بجے تیرا آنا ہے کی گل کی معاملہ ہے تیرا اسی پوچھ دے ہی نہیں سوال ہی نہیں کر دے میرے محترم بھائیو اپنی اولاد تے پیرا دینا ہے اولاد نو پوچھیا کر اللہ اکبر دی تعلیم و تربیت دا خیال کریا کر کیسے لوگاں نے اٹھدا بیٹھدا ہے خیال کریا کر اللہ اکبر صحابی رسول کہندا ہے اللہ دے نبی میں کسی نال دھوکھا فراڈ نہیں کیتا ماشاءاللہ اہلا سہلا مرحبا ترجمان کتاب و سنت فخر سادات رئیس المقررین محترم الشیخ سید محمد سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ برادر عزیز فاضل نوجوان محترم حافظ عمر فاروق شاکر صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے اللہ تعالیٰ آنا قبول فرمائے ماشاءاللہ اہلا
بارک اللہ توجہ میری طرف رکھو شاہ جی آ گئے نے انشاءاللہ میں تقریر شروع کرتی ہے تے ہمیں 1.5 گھنٹے بعد شاہ جی دی واری آ جانی کر لیے یہ تو نہیں اکے بیٹھے جے تہاڈی بس ہوگی تو میں بریک ایتھے لا کریے نا اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک علیہ السلام فرماندے نے اور واقعی میں لے کے آیا ہے رضی اللہ تعالیٰ اللہ دے نبی میں کسی نے دھوکھا فراڈ نہیں کیتا کسی نے زیادتی نہیں کیتی میں گیا تسی آپ آکھیا میں سیاںا تاجرا میں 2 بکریاں خریدیاں ایک بیچ آیا ماں ایک جڑی ہے اللہ اکبر او جناب تہاڈے واسطے لے آیا وا اللہ دے نبی بڑے راضی ہوئے اس حدیث دی شرح دے اندر لکھیا ہے آقا فرماندے نے عروہ مینوں تیریاں 2 گلاں بڑیاں اچھیاں لگیاں نے ایک تے تو تاجر بڑا سیاںا ہے تجارت دا بڑا بال ٹانگے تینوں تے نمبر 2 تو بندہ بھی امانتدار ہے یعنی انہاں جڑی بکری رستے چک ویچی دینار کمایا چاندی اپنے کو رکھ لیندے انہاں دینار بھی نبی پاک نوں دیتا بکری بھی نبی پاک نوں دیتی فرمایا بندہ بھی تو امانتدار ہے صحابی کہندا اللہ دے نبی اللہ اکبر اگر گل چنگی لگی ہے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو صحابی جاندا ہے ان صلاتک سکن لہم دعا لب گئی اللہ نے رنگ لا دینے نے نبی پاک علیہ السلام نے دعا فرمائی آقا فرماندے نے اللہ سونیا عروہ دی تجارت اندر مال وچ برکت پا دے اے میرا یار میرا صحابی بڑا سیاںا تاجر ہے امانتدار بندہ ہے تے جان دیو ڈنگا شہر دے باسیو نبی پاک دی دعا دا رزلٹ کی نکلے آئے صحابہ بیان کر دینے حضرت عروہ سیاںے تاجر سن مگر بندے غریب سن آقا دی دعا لب جان دے بعد اسی اکھاں نال ویکھے آئے کہ حضرت عروہ دے گھر دے سامنے 70 تو بھی زیادہ گھوڑے بجے ہویا کرتے سن 70 تو بھی زیادہ یعنی اس دور دی گل کر رہا اے تواڈے اج دے دور دی اندر ہے جڑیاں تواڈیاں لائن کرودراں تے فارچیونر تے BMW اس دور دی اندر گھوڑیاں دی حیثیت سی اس دور اندر نبی پاک دا صحابی کروڑاں پتی ہو گیا سی نبی پاک دی دعا دا ثمر تے حضرت عروہ خود بیان کر دینے آقا دی دعا لب جان دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی اللہ مٹی نو بھی سونا بنا دیندا سی میرے پیغمبر دی دعا اتنی قیمتی ہے اللہ اکبر ایک اور خوش نصیب دی گل سن لو سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی مدینہ طیبہ دی اندر جدوں ہجرت کر کے مکے تو آئے نا نبی پاک علیہ السلام نے مدینے دی اندر بھائی چارہ قائم کروا دیتا حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالی عنہ دے نال آپ دا بھائی چارہ قائم ہویا ایتے ان گل سمجھن والی ڈنگا دے باسیو حضرت ابو ہریرہ مکیوں جدوں آئے مکے والےاں نے اپنا مال بھی کھو لیا آپ دا بیٹا بھی نہیں آن دیتا آپ دی بیوی بھی نال نہیں آن دیتی تنہا خالیات حضرت عبد الرحمن بن عوف مدینہ طیبہ آ گئے میرے پیغمبر نال ملاقات ہوئیاں آپ نے دلا سے دیتی عبد الرحمن کوئی گل نہیں میرا رب خیر کر چھڑے گا حضرت عبد الرحمن دا بھائی چارہ حضرت سعد بن ربیعہ رضی اللہ تعالی عنہ نال قائم کر دیتا ہے اللہ اکبر ویکھیا جے توجہ کریا جے کیسی عظیم لوگ سن میرے پیغمبر دے صحابہ حضرت سعد فرماتے نے حضرت عبد الرحمن بن عوف نو فرمایا ویر عبد الرحمن آج تو بات تو میرا بھائی میں تیرا بھائی اللہ دے نبی نے سانو بھائی بھائی بنا دیتا ہے ڈنگا تے رہن والیو اوے وٹ بننے دی لڑائی تے اپنے بھراواں دے قتل دے منصوبے بنان والےو نکی نکی گل تے اپنیاں بہناں نو دھکے مار کے گھروں کڈ دین والےو نکی نکی جناب نکے نکے تنادے تے اپنے بھراواں دا مر جین چھڈ جان والےو تو ساڈے واسطے مر گیا میں تواڈے واسطے مر گیا میں مر گیا تے تسی نہیں آنا تسی مر گئے تے اسی نہیں آنا نکی نکی گل تے ایڈے وڈے وڈے فیصلے سنان والے آ قطع رحمی کرن والے آ اے ویکھ نبی پاک دے صحابہ اللہ اکبر ایک ماں دے جائے نہیں ایک باپ دا خون نہیں ایک مکے دے رہن والا ایک مدینہ دا رہن والا ایک مہاجر ایک انصاری ہے میرے پیغمبر نے انہوں بھائی چارہ قائم کرا دیتا ہے انہاں دا آپس اندر اینوں کیا جاندا ہے اخوت و رواداری اینوں
اینو کیا جاندا ہی صلہ رحمی، اینو کیا جاندا ہی پراگت، اینو کیا جاندا ہی ایک دوسرے دا بھائی بننا۔ اللہ اکبر، سکیاں نال لڑائیاں کرن والے اپنے بھراواں دے قتل دے منصوبے بنا لینا ہے۔ یاد رکھی لا يدخل الجنت قاطع، جڑا بندہ قطع رحمی کردا ہے او بندہ جنت وچ نہیں جائے گا۔ اے نبی پاک علیہ السلام دا فرمان ہے، جڑا بندہ قطع رحمی کرن والا ہے اللہ تعالی اس بندے دے اعمال نو قبول نہیں کریا کر دے، صلہ رحمیاں کریا کر۔ حضرت عبد الرحمن بن عوف نو حضرت سعد فرماندے نے ویر عبد الرحمن مینوں پتہ لگیا ہے مکے والیاں تیرا مال کھو لیا، ویر انجی ہویا ہے، فرمایا گھبرانا نہیں، پریشان نہیں ہونا، اللہ نے مینوں بڑا کچھ عطا کیتا ہے، ایک باغ کھجوراں دا میں پورا دا پورا تیرے نام لا دینا۔ اللہ کو اے ویریاں دے نال، اے مرلے مرلے تو پراواں دے نال لڑن والیا، اے مرلے پراواں تو چنگے نہیں ہویا کر دے، اے زمیناں تے پیڑیاں پراواں تو چنگیاں نہیں ہویا کر دیاں، اے دکاناں پہنا تو چنگیاں نہیں ہویا کر دیاں، پہنا تے اسے تے قبضے جما لین والیا۔ اللہ اکبر، یاد رکھی اے وٹ بننے دیاں لڑائیاں تے جڑے تو جناب طریقے بنانا ہے، یاد رکھی جنہیں ایک گٹھ زمین دی کسے دی نہ حق کھا لئی، اللہ نے 7 زمیناں دا توق بنا کے دے گال وچ پا دینا ہی۔ تو کدی انہاں چیزاں دا خیال نہیں کیتا، سکی بہن دا پلاٹ کھا کے بیٹھا ہویا ہے، تینوں کدی ڈر نہیں آیا سکی بہن دے جناب دکاناں تے قبضہ کر کے بیٹھا ہویا ہے، تینوں کدی یہ چیز دا خیال نہیں آیا۔ اللہ اکبر، ویریو صلہ رحمی کرنے والے بن جو۔ حضرت عبد الرحمن بن عوف نو حضرت سعد فرماتے نے ویر ایک باغ اللہ واسطے تیرے نامے لا دیتا، مینوں پتہ لگیا ہے اللہ اکبر تہاڈی بیوی بھی مکے والیاں نہیں آن دیتی، فرمایا انجی ہویا ہے، فرمایا اللہ تعالی مینوں 2 بیویاں عطا کیتیاں، میں کتھوں انج دیاں مثالاں لے کے آواں اج دے معاشرے اندر، فرمایا ایک بیوی نو میں طلاق دے دینا وا، عدت گزر جائے گی، تسی اوندے نال نکاح کر لیا جے۔ اللہ فرماندے نے واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، اللہ اکبر، ڈر جاؤ کائنات دے رب کولو، جس رب دے نام دے وسیلے اختیار کر دے جے اس رب کولو ڈر جاؤ، قطع رحمی نہیں صلہ رحمی کریا کرو، رشتے ناتے جوڑنے نے توڑنے نہیں نے، بھرا بھرا نو کہندا پیا اینو بھرا کہندے نے، بھرا بھرا نو کہندا میں ایک بیوی نو طلاق دے دیاں گا، عدت گزر جائے تو اودے نال نکاح کر لویں۔ حضرت عبد الرحمن بن عوف تو بھی میں صدقے جاواں، آپ فرماندے نے ویر اللہ تینوں ہور بھی بہتا دے وے، اللہ تینوں زیادہ برکتاں عطا کر دے وے، میں انہاں چیزاں واسطے نہیں آیا، میں رب واسطے آیا ہاں، اللہ خیر کرے گا۔ ارادے جن کے پختہ ہوں، نظر جن کی خدا پر ہو، تلا تم خیز موجوں سے وہ گھبرایا نہیں کرتے۔ ساڈے بندیاں دا حال ہے 25 سال دے نوجوان فٹ پاتا تے منگدے نظر آندے، 20 سال دیاں بیبیاں تانوں جناب جڑے اڈے ٹر جاؤ مارے پیاں مکے پیاں، کدی اوتھے سوال کدی اوتھے سوال، جھوٹی پٹی بلیٹ کے ڈگے پہ ہونے کی۔ او بھائیو یہ اچھا کام نہیں جے، جگہ جگہ تے لوکاں کولوں بغیر شرعی مجبوری سوال کرنا، اوتھے کیتا۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ بغیر شرعی مجبوری لوکاں کولوں سوال کردا ہے، مسنہ وچ جا کے جھوٹ بول کے لوکاں کولوں سوال کردا ہے، قیامت والے دن اللہ دی بارگاہ وچ انج آئے گا کہ دے چہرے دا گوشت ہی اڑا دتا جائے۔ یہ اچھا کام نہیں جے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ کڈی وڈی آفر ملی، ساڈے تے سکے بھرا بھوکے مر جان، اسی کدی کسی دے کام ہی نہیں آئے۔ حضرت سعد بن ربیعہ دا جگرا چیک کرو، آج نبی پاک علیہ السلام نے بھرا بنایا تے اجے گھر نہیں پہنچے، آفراں بھرا نو ویکھو، ایک باغ بھی تیرا، ایک بیوی نو طلاق دینا وہ بھی تیری، اینو بھرا کہندے نے۔ اسی جیندیاں دا کدی حال بھی نہیں پوچھیا، اسی جیندیاں دے کدی کم ہی نہیں آئے، ساڈے دروازیاں تے آ کے روندے رہ جاندے نے، اسی دھکے مار مار کرنے ہاں، تے جدوں مر جاندے نے ادو 40 دیگا پکا کے بہ جانے ہاں، جدوں مر جاندے نے ادو پھر 3 ہزار بندے دی روٹی تیار ہوندی پئی ہے، کی فائدہ جیندیاں نو پوچھیا ہی نہیں، جیندیاں نو گل لایا ہی نہیں، جیندیاں دا دکھ ونڈایا ہی نہیں، ہوئے جیندیاں دے دکھ ونڈیا کر، پچھوں نہیں ہسنا تصویران نے، تدبیران دے چارے
اوتھے نہیں چل دے جتھے تیر وجن تقدیراں دے جدوں ساواں دی ڈوری ٹٹ جانی اس جگ دی کہانی مک جانی تیرا سب کچھ ایتھے رہ جانا نہیں کم آنا جاگیراں نے نہیں کم آنا جاگیراں نے جیڑے سب کچھ تے تو خرچ دے رہے بڑھے ہو کے دید نو ترس دے رہے ہن کیوں تو ہاواں بھرنا ہے ہن نہیں آنا دل گیراں نے تو جیندیاں نو گل لایا نہیں کدی دکھ تے درد بنڈایا نہیں ہن مر گئے نے کیوں رونا ہے ہن نہیں مڑنا تیرے ویراں نے باپ سراں دے تاج نے ہوندی تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی بھائی بھائیاں دے دردی ہوندی تے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماما ٹھنڈیاں چھاواں شام پئی میاں دیگر ویلا پنچھی گھراں نو آئے او نہیں آندے پھر محمد او نہیں آندے پھر محمد موت جنہاں نو لے جائے تو رو رو خاک نو چھانے گا کلا بے کے واجاں مارے گا اوے جڑے ٹر گئے مڑ کے آمنا نہیں انہاں موت دیاں راگیراں نے جیندیاں دے دکھ ونڈیا کر پچھوں نہیں ہسنا تصویراں نے اللہ اکبر جیندے پراواں دی قدر کریا کر جیندیاں بہناں دی قدر کریا کر جیندے والدین دی خدمت کریا کر مار گئے تے پھر پچھوں ہو کے دیندا پھری کوئی فائدہ نہیں پھر تیری ایسا ہو جاری دا اللہ اکبر اے ویخنو پر آ گیا جاندہ ہے ویر پریشان نہیں ہونا ایک باغ بھی تیرا ایک بیوی نو طلاق دینا اندے نل نکاح کر لے حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے ویر اللہ تینوں اور بھی زیادہ دے وے رب دا دیتا ہویا بڑا کچھ اللہ خیراں کر چھڑے گا بس مینوں تو مدینے دو بازار وخا جتھے لوگ محنت کر دینے جتھے لوگ محنت مزدوری کر دینے گئے مدینے دے بازار اندر محنت کی تھی مزدوری کی تھی اللہ نے رنگ لائے چھوٹا جیا گھی اور پنیر دا کاروبار شروع کر دیتا ہے چاندی دنوں دے اندر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ اللہ نے خیراں کر دیتیاں آپ نے نکاح کر لیا آقا فرماندے نے عبد الرحمن پتہ لگیا ہے انج لگتا ہے تو نکاح کر لیا ہے جی اللہ دے نبی میں نکاح کر لیا ہے فرمایا پھر دعوت ولیمہ بھی کھلاؤ نا اللہ اکبر چاہے بکری دا ایک بچہ ہی ذبح کر کے کھلا دیو جی اللہ دے نبی میں کھلانا وا پر سونےوں میں نکاح کیتا ہے مینوں برکت دی دعا ہی دے چھڈو نا کوئی برکت والی دعا صحابی نو پتہ ہے ان صلاتک سکن لہم دعا لب گئی تے اللہ نے رنگ لا دینے نے رب نے کرم کر دینا ہے تے میرے پیغمبر نے آقا علیہ السلام نے دعا کر دی تھی اللہ سونیا اے میرا عبد الرحمن او میرا عظیم صحابی ہے جڑا مکیوں خالی ہاتھ آیا اللہ سونیا تیری توحید دی خاطر میرے صحابی دا بچہ چھین لیا گیا بیوی نو رکھ لیا گیا مال لٹ لیا گیا اللہ سونیا عبد الرحمن دے مالو جانی برکت پا دے حضرات محترم پھر جان دیو کنی برکت پئی او میرے پیغمبر دا صحابی جڑا مکیوں خالی ہاتھ آیا سی جدوں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے وفات پائیے حضرات
محترم آپ دیاں 4 بیویاں سن، 4 بیویاں تے 4 بیویاں دے حصے دی اندر اللہ اکبر نقدی پیسے 8ویں حصے چو پتہ ہے کنے آئے نے 80,000 دینار آئے، 80,000 دینار۔ تسی کہنا ہے مولانا 80,000 دی کیڑی وقت ہے، میں آج دی گل تھوڑی پیا کرنا، میں 1500 سال 1400 سال پہلے دی گل کر رہا، جدوں 1 دینار دی پوری بکری آ جاندی سی، اس دور دی گل پیا کرنا۔ 80,000 دینار آئے۔ صحابہ بیان کردے نے حضرت عبد الرحمن بن عوف نے جدوں وفات پائی، آپ دا 100 گھوڑا اپنا ذاتی سی، 1000 اونٹ اپنا ذاتی سی، 3000 بکریاں اپنیاں ذاتی سن۔ آپ دے گھروں سونے دیاں اٹاں برآمد ہویاں، آپ صحابہ کلہاڑے مار مار توڑ دے سن، اور ٹوٹن دا نا نہیں سی لیندیاں، ہتھاں تے چھالے بن جاندے سن۔ اتنا اللہ نے نوازیا تے جناب عبد الرحمن بن عوف خود بیان کر دینے نبی پاک دی دعا لب جان دے بعد میں زمین تو پتھر چکدا سی، او دے تھلوں سونا نکل آندا سی۔ میرے پیغمبر دی دعا اتنی قیمتی ہے۔ علماء بیٹھے نے، تانوں پتہ ہے آج بھی نبی پاک علیہ السلام دے 2 صحابہ ایسے نے جنہاں دا مال سعودیہ دے بینکاں چ آج بھی انہاں دے باغاں انہاں دیاں زمیناں دی آمدن آندی ہے اور غرباء تقسیم کیتی جاندی ہے۔ سیدنا حضرت عبد الرحمن بن عوف اور حضرت عثمان ابن عفان رضی اللہ حضور دی دعا دی برکت ویکھو، 1500 سال ہون نو قریب نے تے اجے تک اللہ نے مال وچ برکت پائی ہوئی۔ اتنی برکت نبی پاک دی دعا اندر، ایڈیاں رحمت برکت والیاں دعاواں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں۔ ایک اور خوش نصیب دی گل سنو، اپاں گل نو اینڈ ول لی جائیے، توجہ کرے آجے، غور کرے آجے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، حضرات محترم جناب انس فرماندے نے جدوں اللہ دے نبی ہجرت کر کے مکیوں مدینہ المنورہ دے اندر آئے، اللہ تانوں وی لے جائے، مدینے جانا جے ماشاءاللہ۔ دل میرا لگتا ہے مکے اور مدینے میں، قرآن و سنت کو سجایا میں نے سینے میں، دل میرا لگتا ہے۔ جملہ سمجھن والا جے، سینے چ قرآن و سنت دا ہونا ضروری ہے، عقیدہ توحید دا ہونا ضروری ہے، وگرنہ مکے جا کے بھی گل نہیں بڑھنی۔ کئی اتھوں ہو کے آ جاندے نے تے نمازاں لیٹرین وچ گزار آندے، پتہ جے نا اس گل دا، سینے چ جے قرآن و سنت نہ ہوئے تے کئی اوتھے بھی جا کے بد نصیب ہی رہندے، اوتھے بھی انہاں نوں توفیق نہیں لبدی کہ امام کعبہ پیچھے نماز ہی پڑھ لئیے۔ اے اللہ تعالیٰ نے شرف اہل حدیث نو عطا کیتے، اے شرف اللہ نے مسلک اہل حدیث نو عطا کیتے نے۔ اللہ اکبر۔ دل میرا لگتا ہے مکے اور مدینے میں، قرآن و سنت کو سجایا میں نے سینے میں، دل میرا لگتا ہے۔ گل سننے والی جے، مکے میں ہے بیت اللہ، مدینے سونا رسول اللہ، دکھا دے مجھے میرے اللہ رمضان کے مہینے میں، دل میرا لگتا ہے۔ مسجد نبوی بڑی پیاری ہے، جنت کی کیاری ہے، میری بھی تیاری ہے۔ جے تسی اچھی سبحان اللہ کو تو آنو بھی شامل کراں وچ، اللہ جی ہماری بھی تیاری ہے، کیا مزہ ہے وہاں جینے میں، دل میرا لگتا ہے۔ نبی پاک مدینہ طیبہ آئے، لوگاں نے آپ نو بڑے تحفے دیتے، آپ دا استقبال کیتا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میری والدہ محترمہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ گھر آئیاں، ویکھ دیاں نے کوئی مینوں بھی چیز لبے تے میں بھی نبی پاک نو تحفہ دیواں۔ حضرت
انس فرماندے نے میں 8-10 سال دا سی انج میری والدہ نے میری انگلی پکڑی تے مینوں لے کے نبی پاک کول چلیاں گئیاں اللہ دے نبی لوکاں کوں بڑے بڑے تحفے دتے نے ایک تحفہ میں بھی لے کے آئیاں فرمایا کیڑا تحفہ اللہ دے نبی میرا پتر ہی تحفے وچ رکھ لو میرا بیٹا ہی اچھا ماں بڑی سیانی سی انہیں کیا اپنے بیٹے نو حضور دی محفل وچ بلوانیاں اس مجلس سے بیٹھا تے اللہ رنگ لا چھڈے مجلس دا بندے تے اثر ہوندا ہے نا حضور آقا علیہ السلام نے فرمایا نا کہ اچھی مجلس اختیار کرو اچھی مجلس انجے جی میں بندہ خوشبو والی دکان تے بیٹھ جائے کچھ نہ خریدو جنی دیر بہو خوشبو آئے گی تے بری مجلس انجے جی میں بندہ پٹھی والے کول بیٹھ جائے کچھ نہ خریدے دھواں پینا ہے چنگاریاں کپڑیاں تے پینیاں کتنی سونی مثال دیتی نبی پاک علیہ السلام نے فرمایا اچھی مجلس اختیار کرو اپنی اولاد دی مجلس سے غور کریا کرو کوئی بچہ ماں دے پیٹ جو زانی شرابی جواری نہیں پیدا ہوندا انہوں معاشرہ بناندا ہے ماحول انہوں انجدہ بنا دیندا ہے اگر چاندی ہو کہ بچے دیندار بنن تے پھر دینداراں وچ بٹھایا کرو چاندی ہو بچے حافظ قرآن بنن پھر حافظاں وچ بٹھایا کرو علماء دے اندر بٹھاؤ جی عالم بنانا ہے تا شرابیاں وچ بیٹھے پکے شرابی بنن گے جواریاں چ بیٹھے پکے جواری بنن گے اگلی گل سنو مشرکاں چ بیٹھے تے پکے مشرک بنن گے بدعتیاں چ بیٹھے تے پھر بدعتی بن جان گے اہل توحید بنانا ہے تے پھر اہل توحید کول بٹھاؤ اہل حدیث بنانا ہے پھر اہل حدیث کول بٹھاؤ مجلس بندے نو خراب کر دیا کئی بندے نہیں خراب ہوئے پہ کئی جیلمی نو سن کے کئی کسی اور نو سن کے جدوں بندہ جیدے کو بیٹھے گا جیدی سنے گا بندہ ہوں دے نال دا ہو جائے حضرت انس بن مالک رضی اللہ عنہ اس مجلس دا اثر پتہ کنا ہویا ہے آپ نے نبی پاک علیہ السلام دی وفات دے بعد 83 سال دی عمر گزاری 83 سال محدثین لکھ دے نے حضرت انس بن مالک دی زندگی دی ایک رات بھی انج دی نہیں کہ حضور دی زیارت نہ لبی تے حضور دی زیارت ایویں لب جاندی نبی پاک علیہ السلام دی زیارت خواب دی اندر ایویں مل جاندی ہے تہجد گزار لوگاں نو ملدی ہے نیکوکار کثرت نال درود پڑھن والیاں نو ملدی ہے توحید پرستاں نو ملدی ہے اللہ اکبر توجہ کریا جی غور کریا جی میرے مسلمان بھائیو مجلس اچھی دیو اپنی اولاد نو حضرت انس بن مالک نبی پاک دی مجلس اندر آگے تے مقدران دی گل ہے اسی نبی پاک دے دیدار دی ایک جھلک نو ترس دیاں تے حضرت عبدالرحمن حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے 10 سال نبی پاک دی خدمت وچ گزارے 10 سال حضور دی نوکری کیتی تے حضرت انس فرماندے نے 10 سالاں اندر اللہ دے نبی مینوں کدی جھڑکیا بھی نہیں کدی ہوئے بھی نہیں آکھیا اللہ اکبر مقدران دی گل ہے ایک دن سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہ آئیاں آکے کہندیاں نے سونیو اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اے میرا بیٹا انس چھوٹا بچہ ہے پتہ نہیں تواڈی خدمت بھی کردا ہے کہ نہیں فرمایا بڑا اچھا بچہ ہے بڑی خدمت کردا ہے تے ماں ہی ہوندی ہے ماں تے ماں ہی ہوندی سکا بھرا بھی بھرا دی ترقی برداشت نہیں کردا اے ماپیاں دے جگرے نے جڑے چاہتے نے ساڈی اولاد ساڈے تو ترقی کر جائے عظمت شان پا جائے ماں کہندی اللہ دے نبی میرے بیٹے نو کوئی برکت دی دعا ہی دے چھڈو کوئی رحمت والی دعا ان صلاتک سکن لہم ماں جان دی حضور دی دعا لب گئی اللہ نے کرم کر دینا ہے تے میرے پیغمبر نے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ نو کئی دعاواں دتیاں 4 معروف دعاواں میرے پیغمبر نے فرمایا اللہ سونیا انس بن مالک دی عمر وچ برکت پا دے انس بن مالک دی اولاد وچ برکت پا دے اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے اللہ انس بن مالک تے جنت نو واجب فرما دے تے ڈنگا شہر دے باسیو پتہ ہے پھر کتنی برکت پئی ہے میرے پیغمبر نے عمر دی برکت دی دعا دیتی 103 سال دی عمر پائی حضرت انس بن مالک نے دنیا اندر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے اللہ اکبر اولاد وچ برکت دی دعا دیتی پتہ ہے کتنی برکت پئی ہے نبی پاک علیہ السلام دی دعا دے بعد حضرت انس دی زندگی دی اندر آپ دے بیٹے بیٹیاں تے دوتیاں پوتیاں دی تعداد 100 نالوں بھی زیادہ ہو گئی سی 100 تو زیادہ بچے آپ دے سن اتنی
اینی اللہ نے برکت پائی میرے نبی نے مال اچ برکت دی دعا دیتی جناب انس رضی اللہ تعالیٰ خود بیان کر دینے نبی پاک دی دعا دا اثر ہویا ہے اللہ اکبر کہ میرا ایک باغ کھجوراں والا لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے کیوں ان صلاتک سکن لہم میرے نبی دیاں دعاواں ہے ہی بڑیاں برکت تے رحمت والیاں اللہ اکبر مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا سر جھکا کے کھلوتا عمر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا صادق نبی دی شہادت جدوں بندا صدیق پھر ابو بکر ویکھیا بندا صدیق پھر ابو بکر ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا نبی پاک دی دعا بات دور نہ چلی جائے چلو آؤ ذرا توجہ کرے آجے جنیاں میں حدیثاں سنائیاں جننے واقعات تنو سنائے سنن دے بعد تو ہڈے دل اندر بھی تے میرے دل اندر بھی یہ خواہش پیدا ہون دیئے ایڈی برکت والی دعا تے سانو بھی لبنی چاہی دیئے ایڈی عظمت والی دعا تے ساڑھے حصے بھی آنی چاہی دیئے پھر سن لو نبی پاک دی دعا تو ہڈے حصے کیویں آئے گی دو تین حدیثاں سنو آقا علیہ السلام نے فرمایا اللہ سونیا جیڑا بندہ عصر دی نماز پڑھدا ہے اے درمیانی نماز مغرب تو پہلے تے ظہر تو بعد جیڑی درمیانی عصر والی نماز ہے فرمایا عصر دے فرضاں تو پہلے جیڑا بندہ 4 رکعت نفلی نماز پڑھدا ہے 4 رکعتاں اللہ دی رضا واسطے نفل پڑھدا ہے آقا فرماندے نے رحیم اللہ اللہ سونیا اس بندے نو رحمتاں نال نواز دے برکتاں نال نواز دے خیراں کر دے اس بندے واسطے کدے واسطے جڑا عصر دے فرضاں تو پہلے 4 نفل پڑھے میرے دوستو بزرگو اپنا مکان چاہیدا جے اے 4 نفل پڑھیا کرو اپنی دکان چاہی دیجے 4 نفل پڑھیا کرو بیٹے نو حافظ قرآن بنانا چاہتے ہو 4 نفل پڑھیا کرو اللہ اکبر نیک بیوی دی حاجت 4 نفل پڑھیا کرو اللہ اکبر اچھی سواری چاہی دیئے 4 نفل پڑھیا کرو پچھلے دنوں دی اندر چیچا وطنی دے علاقے دی اندر بیان سی میں مسجد وچ بیٹھ کے اللہ اکبر تواڈے دل ذوق پیدا کرن واسطے گل کرن لگا وا اوتھے میں بیان کیتا ایک نوجوان مینوں کہندا ہے مولانا تسی پچھلے سال اس ایک گاؤں دی اندر بیان کیتا نبی پاک دی دعا دے بارے اللہ اکبر تسی یہ حدیث بیان کیتی 4 نفل پڑھو نبی پاک دی دعا لبے گی مکان چاہیے تے مل جائے گا آندا میں مسجد کھڑو کے کہنا وا میں اس دن تو اپنی روٹین بڑھا لئی سال تو پہلے اللہ نے مینوں اللہ اکبر اپنا بہترین کار عطا کر دیتا ہے تسی بھی پڑھیا کرو اللہ رنگ لا چھڑے گا جویں اللہ نے حضرت انس بن مالک نو نوازیا حضرت عبد الرحمن بن عوف نو نوازیا حضرت عروہ بارکی رضی اللہ تعالیٰ عنہم نو نوازیا اللہ تانوں بھی نواز چھڈن گے یادا ویر جی نبی پاک دیاں دعاواں لو دوسری حدیث مبارکہ آقا علیہ السلام فرماندے نے اللہ سونیا جیڑا بندہ لین دین دے معاملات تے آسانیاں کردا ہے لوکاں دے نال چیز لئیے تے آسانی کردا ہے کسے نو چیز کوئی دیندا ہے تے آسانی کردا ہے دھوکا فراڈ نہیں کردا تنگ نہیں کردا پریشان نہیں کردا اللہ سونیا اینوں وی رحمتاں نال نواز اینوں وی برکتاں نال نواز میرے مسلمان بھائیو تسی جاگیردار بھی بیٹھے ہو تسی جناب زمیندار بھی بیٹھے ہو تاجر لوگ بھی بیٹھے ہو لین دین ہوندے رہندے نے لوکاں نال آسانی کریا کر تنگ نہ کریا کر فراڈ نہ کریا کر دھوکا نہ دیا کر لین دین زمیناں پلاٹاں دا ہوے مکاناں دکاناں دا ہوے سودا سلف دا ہوے مجھاں گاواں دا ہوے بھیڈاں بکریاں دا ہوے بیٹیاں دے رشتیاں دا ہوے تنگ نہ کریا کر اگر نہیں
ਸਾਡਾ ਮੁੰਡਾ ਹੈ ਇੰਜੀਨੀਅਰ ਤੇ ਤੁਸੀਂ ਗੱਡੀ ਕਿਹੜੀ ਦਿਓਗੇ ਫਿਰ? ਸਾਡਾ ਮੁੰਡਾ ਜਨਾਬ ਬ੍ਰਿਗੇਡੀਅਰ ਹੈ, ਤੁਸੀਂ ਪਲਾਟ ਕਿੰਨੇ ਮਰਲੇ ਦਾ ਦੇਣਾ ਹੈ? ਤੇ ਇਹ ਇੰਜੀਨੀਅਰ ਸਾਹਿਬ ਤੇ ਬ੍ਰਿਗੇਡੀਅਰ ਸਾਹਿਬ ਤੇ ਪ੍ਰੋਫੈਸਰ ਸਾਹਿਬ ਕਾਹਦੇ ਇੰਜੀਨੀਅਰ ਤੇ ਪ੍ਰੋਫੈਸਰ ਤੇ ਬ੍ਰਿਗੇਡੀਅਰ ਨੇ ਜੇ ਗੱਡੀ ਕੋਠੀ ਉਹਨਾਂ ਦੇਣੀ ਹੈ? ਸਾਡਾ ਮੁੰਡਾ ਪ੍ਰੋਫੈਸਰ ਹੈ ਜੀ, ਤੁਸੀਂ 2 ਤੋਲੇ ਦੀ ਸੋਨੇ ਦੀ ਅੰਗੂਠੀ ਵੀ ਪਾਣੀ, ਡੁੱਬ ਕੇ ਮਰ ਜਾਓ ਤੁਸੀਂ। ਅੱਛਾ ਮੈਨੂੰ ਇਮਾਨਦਾਰੀ ਨਾਲ ਦੱਸੋ, ਬਾਹਰ ਤੁਸੀਂ ਖੜੇ ਹੋਵੋ ਤੇ ਬੰਦਾ ਤੁਹਾਨੂੰ ਕਹੇ ਹਾਜੀ ਸਾਹਿਬ 100 ਰੁਪਇਆ ਦਿਆ ਜੇ, ਇਹਨੂੰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਹੋ? ਮੰਗਤਾ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ? ਤੇ ਜਿਹੜਾ ਸਹੁਰਿਆਂ ਤੋਂ ਸੋਨੇ ਦੀ ਅੰਗੂਠੀ ਮੰਗੇ, ਮੰਗਤਾ ਨਹੀਂ, ਇਹ ਵੱਡਾ ਮੰਗਤਾ, ਇਹ ਜੇ ਜੈਨੂਇਨ ਤੇ ਸਪੈਸ਼ਲਿਸਟ ਮੰਗਤਾ। ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਭਾਈਆਂ ਤੋਂ ਇੱਕ ਨਸੀਹਤ ਕਰਾਂਗਾ, ਅੱਲਾ ਬੇਟੀ ਵਾਸਤੇ ਭੈਣ ਵਾਸਤੇ ਅੱਛਾ ਰਿਸ਼ਤਾ ਦੇਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ, ਅੱਛਾ ਸਬਬ ਪੈਦਾ ਕਰੇਗਾ। ਮੰਗਤਿਆਂ ਨੂੰ ਰਿਸ਼ਤਾ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਜਿਹੜੇ ਡਿਮਾਂਡਾਂ ਕਰਦੇ ਨੇ ਫਲਾਂ ਕੰਪਨੀ ਦੀ ਫ੍ਰਿਜ ਦੇਣੀ ਹੈ ਤੇ ਬਰਾਤ ਆਣੀ ਹੈ, ਫਲਾਂ ਮੋਟਰਸਾਈਕਲ ਦੇਣੀ ਹੈ ਤੇ ਬਰਾਤ ਆਣੀ, ਇਹ ਖਾਨਦਾਨੀ ਮੰਗਤੇ ਹੁੰਦੇ ਜੇ, ਇਹ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੰਗਣਗੇ। ਦੂਜੇ ਦਿਨ ਤੁਹਾਡੀ ਭੈਣ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਦੇ ਸਿਰ 'ਚ ਹੱਥ ਦੇਣਗੇ, ਫਲਾਂ ਲੈ ਕੇ ਆ, ਤੇ ਕਾਹਨੂੰ ਮੰਗਤਿਆਂ ਨੂੰ ਰਿਸ਼ਤਾ ਦੇਣਾ? ਛੱਡੋ ਪਰਾਂ, ਦਫਾ ਕਰੋ ਇਹਨਾਂ ਨੂੰ, ਇਹ ਆਪੇ ਸਿੱਧੀ ਲਾਈਨ ਤੇ ਆ ਜਾਣ। ਜ਼ੁਲਮ ਦੀ ਇੰਤਹਾ ਨਹੀਂ, ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ ਆਪਣੇ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਟੋਰ ਛੱਡਿਆ ਤੇ ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਕੋਲ ਡਿਮਾਂਡਾਂ ਕਰੀ ਜਾਂਦੇ ਹੋ। ਉਹਨੇ ਬਚਾਇਆ ਕੀ ਹੈ ਪਿੱਛੇ? ਜਿਹਨੇ ਧੀ ਦੇ ਦਿੱਤੀ ਯਾਰ, ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਹੀ ਤੁਹਾਡੇ ਸਪੁਰਦ ਕਰ ਦਿੱਤੀ, ਡਿਮਾਂਡਾਂ ਕਰੀ ਜਾਂਦੇ ਹੋ। ਕਿੰਨੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਘਰਾਂ 'ਚ ਬੁੱਢੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਤੁਹਾਡੀਆਂ ਡਿਮਾਂਡਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ। ਆਸਾਨੀ ਕਰੋ ਲੋਕਾਂ ਨੂੰ। ਬੇਟੀਆਂ ਵਾਲੇ ਵੀ ਹੱਥ ਹੌਲਾ ਰੱਖੋ, ਆਪਾਂ ਵੀ ਉੱਥੇ ਹੀ ਵਿਆਹਣੀ ਜਿਹੜਾ ਸਰਕਾਰੀ ਮੁਲਾਜ਼ਮ ਹੋਵੇ। 2-2.5 ਲੱਖ ਤਨਖਾਹ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ, ਗੱਡੀ ਚੰਗੀ ਹੋਵੇ, ਕੋਠੀ ਚੰਗੀ ਹੋਵੇ, ਜਰਾ ਬਰਾਦਰੀ ਉੱਚੇ ਖਾਨਦਾਨ 'ਚ ਕਰਨਾ ਹੈ ਤੇ ਦੀਨ ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ। ਸਿਆਲਕੋਟ ਦੇ ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ ਆਲਿਮਾ ਫਾਜ਼ਿਲਾ ਬੇਟੀ ਇਸ ਚੱਕਰ 'ਚ ਵਿਆਹੀ, ਗੱਡੀ ਚੰਗੀ, ਕੋਠੀ ਚੰਗੀ, ਤਨਖਾਹ ਬਹੁਤੀ, ਸਰਕਾਰੀ ਮੁਲਾਜ਼ਮ ਹੈ, ਤੇ ਅਗਲੇ ਦਿਨ ਪਤਾ ਲੱਗਾ ਬੰਦਾ ਮਰਜ਼ਈ ਹੈ। ਦੀਨ ਨੂੰ ਜਹੰਨਮ ਦਾ ਈਂਧਨ ਬਣਾ ਛੱਡਿਆ। ਦੀਨ ਵੀ ਵੇਖ ਲਿਆ ਕਰ, ਸ਼ਰੀਅਤ ਵੀ ਵੇਖ ਲਿਆ ਕਰ, ਇਹਨੂੰ ਨਮਾਜ਼ ਵੀ ਆਂਦੀ, ਇਹਦਾ ਅਕੀਦਾ ਕੀ ਹੈ? ਸਾਡੇ ਬੰਦੇ ਤਵੀਲਾਂ ਪੇਸ਼ ਕਰ ਰਹੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਜੀ ਆਪੇ ਉਹਨੂੰ ਦੀਨ ਤੇ ਲੈ ਆਏਗੀ, ਤੇ ਜੇ ਇਹ ਉਹਦੇ ਦੀਨ ਤੇ ਚਲੀ ਗਈ ਤੇ ਫਿਰ ਕੀ ਬਣੇਗਾ? ਨਾ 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 ਨਾ, ਆਸਾਨੀ ਕਰਨੀ, ਆਸਾਨੀ। ਸੱਕੇ ਭਰਾਵਾਂ ਦੇ ਬੱਚੇ ਦੀਨਦਾਰ ਹੁੰਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਤਾਂ ਨਹੀਂ ਰਿਸ਼ਤੇ ਦਿੰਦੇ। ਇਹਨਾਂ ਕੋਲ ਗੱਡੀ ਨਹੀਂ ਹੈ, ਕੋਠੀ ਚੰਗੀ ਨਹੀਂ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੀ ਤਨਖਾਹ ਬਹੁਤੀ ਨਹੀਂ ਹੈ, ਇੰਜ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਆਸਾਨੀ ਕਰਿਆ ਕਰ, ਆਸਾਨੀ। ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलातु वस्सलाम दी तीसरी हदीस ते गौर करिया जे। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे, मियां बीवी घर च आराम कर रहे ने, नमाज़े तहज्जुद दा वक्त होया, शौहर उठिया, बीवी नूं कहंदा उठना, आपां रब नूं मनाइए, नहीं उठी, ओदे चेहरे ते पानी दे छीटे मारदा उठा लैंदा है। इसे तरह बीवी उठी, ओ खामद नूं इस अंदाज नाल उठांदी है। मियां बीवी अपना आराम छड्ड के नमाज़े तहज्जुद पढ़न लग जांदे ने। आका फरमांदे ने, अल्लाह इस जोड़े नूं भी बरकतां नाल नवाज दे, रहमतां नाल नवाज दे। मेरे मुसलमान भाइयों, मेरियो माओ बहनों, अगर चाहदियां जे तुहाडे घर च खुशहाली होवे, ससुराल तुहाडा एहतराम करन, शौहर दे दिल च तुहाडा प्यार होवे, नमाज़े तहज्जुद आप भी पढ़िया कर, खामद नूं भी पढ़ाया कर, अल्लाह दे नबी दी दुआ लब जाएगी। आखिरी बात ने मेरा सलाम है। आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, अल्लाह सोहणिया उस बंदे दा चेहरा तरो ताजा रवे, ओ बंदा आबादो शाद खुशा रहे। केड़ा बंदा? फरमाया जेड़ा मेरी हदीस नूं सुनदा है, जिवें सुनदा है इंज लोकां नूं भी अगे सुना देंदा है, अगे लोकां नूं भी पहुंचा देंदा है। इत्थे मैनूं घंटा सवा हो गया है, हदीसां किनियां सुनाइयां, और झोलियां झाड़ के ना उठ जाया जे भाईओ। कुछ गल्लां नोट भी करिया करो, उलमा दे बयान सुनिया करो, कुछ गल्लां पल्ले भी बन लिया करो। नबी पाक दी हदीस याद करके ले जाओ, सुनाओ अपनियां बेटियां नूं, सुनाओ बेटियां नूं, सुनाओ रिश्तेदारां नूं, सुनाओ मुहल्लेदारां नूं। चेहरियां ते रौनकां आ जाणगियां। तुसीं वेख लो मजलिस दे अंदर बैठे होए उलमा, स्टेज ते बैठे होए उलमा, तुहानूं चेहरियां ते रौनकां नजर आणगियां, तुहानूं चेहरियां ते खुशहालियां नजर आणगियां। ते ए जिहड़े अपने माशाअल्लाह 12 वजे हुंदे नहार वेले खत्म हो जाणगे। हदीसां सुनाया करो। असीं जदों उठना ते फेसबुक ते गंदी वीडियो लभ के पानी, गंदा लिटरेचर लभ के शेयर करना, ते नाल दियां नूं कहंदा है अज जिहड़ी मैं वीडियो पाई ना 10 लाख व्यू पे आई, ते मेरी भी सुन लो, 10 लाख गुनाह भी खाते पे आज। और ये ऐसा गुनाह जे डिंगा दे रहने वाले हो, जिहड़ा मरण तो बाद भी तुहाडी जान नहीं छड्डेगा। तुहाडे खाते जिन्ने लोग क़यामत तक वेखणगे तुहाडे खाते च पैगा। अगे किनियां क नेकियां ने, नवां ही सिलसिला शुरू गुनाहां दा कर ले। नहीं मेरे भाई, ना ना इंज ना करो।
پھیلانا ہے تو پھر دین پھیلاؤ، نبی پاک علیہ السلام دے فرامین پھیلاؤ۔ ایک گل ضرور کمانگا، ہر فیس بک تے آن والی چیز سچی تے کھری نہیں ہوندی، اے گل ذہن وچ رکھ لو۔ ایویں ہی کسی نے لکھ دیتا جی فلاں بات ہے جی، تھلے لکھ دین گے حضرت علی رضی اللہ عنہ کا قول، ایویں ہی پھیلائی جاندے۔ جڑے بندے نے جی سارے تو پہلے رمضان دی پہلی تاریخ دی لوگاں نو اطلاع دیتی ہو جنت تے جائے گا، کتھے لکھیا ہے، کیڑی کتاب لکھیا، گل ہی کوئی۔ تحقیق دا دور ہے، کوئی تھوڑے تحقیق بھی کر لیا کرو، کم از کم تھلے ویکھ لیا کرو، کوئی دے نال حوالہ بھی موجود ہے۔ کس عالم دین نے لگایا، کچھ سکھا بندہ، کوئی اچھا جڑا معتبر انسان ہے انہیں کوئی چیز تو انہوں شیئر کرو، کسی عالم دین کو پوچھ لو، ایویں سنیاں سنائیاں خبراں نو اگے نہ پہنچایا کرو۔ ان جاءکم فاسقم بنبأ فتبینوا، تحقیق ضروری ہے۔ علماء اہل حدیث نے ساری زندگی تو پیغام ہی اس بات کا دیتا ہے کہ تحقیق واللہ قرآن و سنت نو پڑھو اور خود تحقیق کر کے دین نو سمجھو، تے اللہ دی توفیق نال جیڑے بندے نے ذہن بنایا تحقیق دا، او پھر اُراں پراں کتے نہیں رکیا، او سیدھا اہل حدیث ہویا۔ تحقیق جدوں آئے گی معاشرے اندر، پھر انشاءاللہ اہل حدیث ہی تانوں سچے نظر آن گے، جدو تسی دین نو صحیح پڑھو گے، مانیاں صحیح مانیاں دے اندر۔ نبی پاک دے فرمان پہنچانے نے لوگاں نو، اللہ دے نبی دیاں حدیثاں پہنچانیاں نے، چہرے تے نور آ جائے گا۔ اے جننے علماء بیٹھے نے، انہاں دیاں فیکٹریاں نہیں چل دیاں، انہاں دیاں ملاں نہیں چل دیاں، اے نبی پاک دی دعا دا ثمر ہے۔ اے فقیر تے مزدور باپ دا پتر ہے، اے چہریاں دیاں رونقاں، تہاڈے دلاں وچ محبتاں، اے نبی پاک دی دعا دا ثمر ہے۔ اسی جگیرداراں دے پتر نہیں، نمبرداراں دی اولاد نہیں، اے ساریاں اللہ دے دین دیاں برکتاں نے۔ تسی بھی دیندار بن جاؤ، حدیثاں اگے لوگاں نو سنان والے، کدی اللہ دی قسمیں بھوکے نہیں مرو گے، کدی تواڈے تے کوئی مسئلہ، کدی تسی ویکھیا عالم دین بھوکا مر جائے؟ اے ایویں لوگاں نے خبر پھیلائی مولوی جناب نہیں بنانا، بھوکا مر جائے گا، مولوی تیرے پارے پاکستان دے سیلاب زدگان نو کھواندے پھردے سن۔ مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس نے پورے پاکستان اندر جتھے جتھے سیلاب نے جناب تباہیاں مچائیاں نہ جا کے، اے علماء، اے دین پڑھن والے طالب علم انہاں نو کھواندے پھردے سن۔ دین پڑھن پڑھان والے بنو، حدیثاں سنان والے بنو، اللہ ٹینشناں مکا دے گا۔ تسی ویکھیا ہونا ہے پولیس نو، تسی ویکھیا ہونا ہے جناب ڈاکٹراں نو، تسی ویکھیا ہونا ہے ماسٹراں نو ہڑتالاں کردیاں ہویاں، تنخواہاں وداؤ تھوڑیاں نے، ساڈا وزیر اعظم کہندا سی میری تھوڑی۔ کدی علماء نو ویکھیا جے چوک بند کیتا ہوئے، ساڈیاں تنخواہاں وداؤ، سب تو تھوڑیاں علماء دیاں، گورنمنٹ نے بھی لائیاں تے تھوڑیاں ہی لائیاں نا سارے، مگر کدی تو ہاں حرمت قرآن واسطے، حرمت رسول واسطے روڈ بلاک کرنگے، کیوں؟ انہاں دیاں ضرورتاں نہیں، انہاں دے بچے نہیں۔ اللہ دے نبی دی دعا دا ثمر ہے، اللہ نے تھوڑے چ برکت دیتی ہوئی ہے تے حوصلے دیتے ہوئے۔ تسی بھی حدیثاں سنان والے بنو، چہرے تے نور آ جائے گا، رحمتاں ہو جان گیاں رحمتاں۔ حضور دے بولتے نبی پاک دے فرمان پہنچانے نے لوگاں نو، اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نو گھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ او ساڈی آپس دی میں سمجھ گیا، اللہ اکبر۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نو گھول۔ میری سوا گھنٹے دی تقریر دا خلاصہ پیش کرن لگا اس شعر اندر، آقا جدو بولے قرآن بن جاندا اے، جگلی دلیل برہان بن جاندا اے، جگلی دلیل برہان بن جاندا اے، جا کے رب دے قرآن نو تو کھول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے آقا جی دے میٹھے میٹھے بول۔ 100 گلاں دی کو گل سن لو، آقا جی دے قدمت چلنا ضروری ہے۔ علماء اہل حدیث دا پیغام سینے نال بن کے لے جاؤ، سینے سما کے لے جاؤ۔ میرے بھائیو میری تقریر دی کوئی گل نہ یاد روے، اے گل ضرور پلے بن لیا جے، آقا جی دے قدمت چلنا ضروری ہے، من یا نہ من ساڈی اے مجبوری ہے، من یا نہ من میری اے مجبوری ہے۔ سانو امتی دے در تے نہ رول، سانو امتی دے در تے نہ رول، مینو
امتی تے درد نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول اللہ فرماتے ہیں خذ من اموالہم صدقتاً تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم میرے نبی دی دعا بڑی قیمتی ہے انہاں حدیثاں نو یاد کرو انہاں تے عمل کرو آقا دی دعائے رحمت دے حقدار بن جاؤ گے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین